هم لله الحمد لله رب العالمين والآكبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الله مع الصابرين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے حضرات باوازِ بلند روشی پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ تعالیٰ کی حمد و ثنا کے بعد جو خلق کائنات بھی ہے اور مالک شش جہات بھی ہے اور درود پاک سید سروراں غم گسار زمان فخر دو جہاں حضرت سیدنا محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ دے اندر حدیث درود و سلام پیش کرن تو بعد معزز سامعین کرام اج دی اے بابرکت محفل سید و شہداء امام و شہداء جگر گوشہ بطول آل رسول اور اولاد مرتضی حضرت سیدنا امام حسین علیہ السلام دی ذات بابرکات دے نال منصوب اللہ تعالیٰ پنج تن پاک دے صدقے ساڈی اے محفل اپنی بارگاہ دے اندر قبول فرمائے عزیزان من بہت ہی قابل عزت بہت ہی قابل احترام شخصیت جناب خطیب پاکستان مقرر شعلہ بیان حضرت علامہ مولانا راشد علی قاسمی صاحب اور قابل عزت قابل احترام حضرت علامہ مولانا مظہر علی سیالوی صاحب اور قابل عزت قابل احترام جناب بھائی
حضرت علامہ مولانا قمر ضیاء صاحب اور قابل عزت قابل احترام جناب لیاقت علی سیالوی صاحب، قاری شاہد صاحب اور میرے رفیق سفر، ماشاءاللہ بہت اچھی نقابت کر دینے، بہت بڑا نام ہے، محترم جناب شہنشاہ نقابت حافظ محمد جنید چشتی صاحب آف کالوال، اور اس محفل دے بانیان محفل مسجد دی کمیٹی بھائی چودری امان اللہ رانجہ صاحب اور بھین صاحب چودری انیس صاحب اور جتنے لوگ جنہ نے جتنا بھی حصہ پایا، میرا پاک امام بھی ویک ریا، او دا نانا بھی ویک ریا، او دا رب بھی ویک ریا، سارے ویک رہے نے، جتنا جتنا جس جس حصہ پایا ہے قیامت والے دن اس نو اس دا اجر ملنا، اس دنیا تے بھی ملنا تے قیامت والے دن بھی ملنا۔ رائی دے دانے دے برابر بھی اگر تسی اللہ دے راہ وچ خرچ کیتو آ تے قیامت والے دن اس دا اجر تسی اوتھے پا لو گے۔ عالمت نفس ما قدمت و اخرت، ہر کوئی جان لے سی جیڑا او دنیا تے چھڑ کے گیا تے جیڑا او سگے بھیجیا، ہر کوئی جان لے گا۔ میں اپنی تقریر دا اپنی حاضری دا جیڑا آغاز کرن لگا، او بڑا ہی پیارا آغاز ہے، او دی نسبت بڑی پیاری ہے۔ سب تو پہلے جس دا ذکر کر رہے ہیں او سید ہے، سب تو پہلے جس دا ذکر کر رہے ہیں او کیے سید ہے، جس میرے تو بعد بیان کرنا اس دی ذات بھی سید ہے، جس دا میں ہوں کلام پڑھن لگا اے ذات بھی سید ہے، جس دا میں کلام پڑھن لگا اے ذات بھی سید ہے۔ اسیاں انہاں دے کمی، اسیاں سیداں دے کمی، اسیاں انہاں دے نوکر، میں پڑھن والا بھی نوکر ہاں تے تسی سنن والے بھی نوکر، میں پڑھن والا بھی نوکر ہاں تسی سنن والے بھی نوکر ہو۔ اور میرے پاک نبی دا فرمان ہے جیڑا بندہ ان دی نوکری دیندو ہویا اس دنیا تو چلا گیا او دوزخ وچ نہیں جا سکدا، اللہ تعالی اس نو جنت وچ اعلی مقام۔ اے میں حدیث پڑھ رہا، حدیث جیڑا بندہ اہل بیت پاک دی محبت دے اندر مر جاوے او کافر بھی نہیں ہوندا، فاسق بھی نہیں ہوندا، فاجر بھی نہیں ہوندا، میرے پاک نبی دا فرمان ہے اس نو اللہ شہادت دا مقام، اس نو اللہ تعالی کس دا مقام عطا فرماندا، شہادت دا مقام عطا فرماندا۔ جس سید زادے دا میں ہن کلام پڑھن لگا، میں کلام پڑھا، کوئی ذاکر کلام پڑھے، کوئی مولوی کلام پڑھے، کوئی نقیب کلام پڑھے، کوئی نعت خان کلام پڑھے، تھلے ساڈے صوفے بھی ہوندے نے جناب، سامنے ساڈے میک بھی ہوندا ہے، اس تو بعد سامنے ساڈے مووی بھی ہوندی، کیمرہ بھی ہوندا ہے، سامنے جناب دریاں وچیاں نے، پکھے لگے نے، سونڈ لگے نے، مسجد دے اندر پر سکون ماحول ہے، ایتھے سنن والے بھی اپنے نے، سنان والے بھی اپنے نے، سپیکر بھی اپنا ہے، ساؤنڈ بھی اپنا ہے، مووی بھی اپنی ہے، چس تو اوتھے ہوندی ہے جتھے پھانسی دا پھندہ سامنے ہوئے او غیر دین والے ہون، سامنے کھڑے بھی غیر ہون، اوتھے حضور دی تعریف کریوے پھر پتہ چلتا ہے عاشق کون ہے، پھر پتہ چلدا عاشق کون ہے، غدار کون ہے۔ تو اس سید دا میں تھوڑا جا ذکر کرنا چاہنا، علماء کرام تشریف فرمانے 1857 دی جنگ آزادی ہے، 1857 دی جنگ آزادی ہے، جس جندر ایک سید زادہ جس دنا سید کفایت علی کافی، جس دنا سید کفایت علی کافی، اس نو ایک جرم دے اندر گرفتار کیتا جاندا ہے کہ اے انگریزاں دے خلاف فتوے دیندا ہے کہ انگریزاں دی حمایت نہیں کرنی،
انہوں نا پتا بھئی خون کس دانے جن یزید دی پلید دی نجس دی بے ایمان دی جناب حمایت نہیں کیتی او اج دے کافر دی کیویں حمایت کر سکدے نے جن دے بارے چ میرا اللہ فرما رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سونیا ان دے نیڑے پلیتی جا نہیں سکدی اے پلیتی دے نیڑے آ انہاں دے بارے چ انہاں نہیں پتا لیکن کچھ بندے اپنے وی ہوندے نے کچھ بندے اپنیاں وچ وی غدار ہوندے نے کچھ بندے اپنیاں دے وچ وی غدار ہوندے نے اپنیاں لوکاں نے شکایت لائی کہ اے جڑا بندہ نہیں اے تواڈے خلاف فتوی وی دیندا ہے تے تواڈے خلاف وی ہے ایدا کو بندوبست کر لیو نہیں تے تواڈی حکومت چلی جائے گی نہیں تواڈی حکومت ہے چلی جائے گی انہاں گرفتار کر لیا پھر انہاں کالیاں پانیاں دے اندر وی سید پاک نو رکھیا اوتھے وی سزا بھگتدے رہے پھر پھانسی دا ٹائم آ گیا پھانسی دا ٹائم آ گیا سامنے پھانسی ہے ایدے سید ذاتا کھڑوتا ہے پھانسی تے جا کے نا وہ آخری خواہش پوچھ دی ہوندی آخری تیری آرزو کی ہے تیرے نال ماں باپ نو ملایا جاوے تیرے بچیاں نو ملایا جاوے کوئی ہور کام میں تے دس موت تو علاوہ اس وقت جڑی گل کیتی ہے نا تے کمال دی کیتی ہے سامنے وہ غدار بھی کھڑوتی ہیں جڑے شکایتاں لاونے والے آ انہاں نے بھی مخاطب کیتا تے انہاں کافراں نے بھی مخاطب کیتا عزیزاں نے من صوفیاں دے اُتے بہ کے قرآن پڑھنا بڑا سوکھا ہے میرے بھائی مووی کیمرے دے سامنے قرآن پڑھنا سوکھا ہے نوٹاں دی برسات اندر قرآن پڑھنا سوکھا ہے نعت پڑھنی سوکھی ہے سات رنگ دے کپڑے پا کے سٹیجاں دے اُتے تف بجا کے جناب نعت پڑھنی سوکھی ہے پنجا ہزار لے کے نعت پڑھنی سوکھی ہے جہاز دا ٹکٹ لے کے نعت پڑھنی سوکھی ہے مجمع دے اندر داد لے کے نعت پڑھنی سوکھی ہے سامنے پن سیدا پندا وی ہووے آخری وقت وی ہووے اپنا دیس وی نہ ہووے غیر وی سامنے ہون دشمن وی سامنے ہون پھر بندہ نعت رسول پڑھے پھر رسول اللہ دی تعریف کرے پھر پتہ چل جائے وفادار کون ہے قطار کون ہے جدو نعت پڑھنے دے ارادہ کیتا ہے پھانسی دے پھندے نو چومیا ہے نعت شروع کیتی ہے ایتھے نعت خان پٹے ہو گئے مولوی پٹے ہو گئے دو نمبر پیر پٹے ہو گئے نعت بھی ماشاء اللہ اللہ تعالیٰ آپ نو سلامت رکھے اپنے اس گرمی دے اندر اتنا زور لایا اللہ تعالیٰ تھوڑی عزت سلامت رکھے ایک کری مسکرا کے بولو سبحان اللہ اتنی گرمی میں نہیں جتنی تسی محسوس کیتی بیٹھے مسکرا کے بولو سبحان اللہ 1918 جیٹھ 22 اپریل سن 60 ہجری وچ میدان کربلا دے تپدے ہویاں صحراواں دے اندر ذکر قرآن نہیں چھوڑیا ذکر نبی نہیں چھوڑیا تسی ایتھے میں بیٹھ کے اگر سستی کران گے تے پھر حسینی کیسے حسینی تو ہوندا جس میدان اندر بھی جاوے تے گج بج کے بولدا ہوندا میں حسینی ہوں کریا پر صاحب نعرہ لواؤ نوں پتہ چلے حسینی ہوں زندہ باد زندہ باد زندہ باد
عزیزان من جس سن نبی دے نواسے دا ذکر کر رہے ہیں اس دی اولاد دا ذکر ہو رہا سی حضرت سید کفایت لکافی رحمت اللہ علیہ جدو آپ پھانسی تے چڑھ گئے نے سامنے جناب نانا آ گیا ہے میں آکھدا جیڑا 18ویں صدی دے اندر جناب انڈیا دے شہر اندر آ کے اپنے نواسے نو بے یارو مددگار نہیں چھوڑدا جیڑا جناب اتنیاں صدیاں گزر گئیاں نے بڑے دور دا تعلق ہے اونوں جناب انڈیا دی جیل اندر نہیں چھوڑدا جدوں میرے پاک امام دی واری آئی کربلا دا میدان ہوئے گا علی اصغر بھی قربان ہو گیا ہوئے گا علی اکبر بھی قربان ہو گیا ہوئے گا قاسم بھی قربان ہو گیا ہوئے گا غازی عباس بھی قربان ہو گیا ہوئے گا جدو میرے پیارے حسین دی واری آئی ہوئے گی میرا رسول کیوں نہیں آیا ہوئے گا سامنے اس دی اولاد کس دی رہی ہے اس دے سامنے اس دی اولاد قربانیاں دیندی رہی ہے آج شہادت امام حسین سنن والے ہو میں تھوڑی جی ابتدا تو شروع کرن لگا میرے پاک امام نے کیویں تیاری فرمائی ہے مدینہ دے وچوں کیویں چلے لے میرے پاک امام نے کتنا وڈا قافلہ لے آئے جتے نال پردے دار بھی نے معصوم کلیاں بھی نے جتے نال جناب حضرت سیدہ سکینہ جیسیاں بچیاں بھی نے جتے نال علی اصغر جیسے معصوم بچے بھی نے وہ جدو چلیا ہوئے گا مدینے نو چھوڑ کے جتھے 56 سال عمر گزری ہے جتھے جناب لالا جی دے قدموں دے اندر اتنے جناب عمر گزری ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت تحقیق نعرہ حیدری نعرہ حیدری پیر طریقت رہبر شریعت حضرت پیر سید فیصل حسن شاہ صاحب آستانہ عالیہ اجمیر نگر شریف آپ تشریف لایا میں اپنی آخری گل مکا کے تھی اپنی یزدی مکمل کرتا ہوں شاہ صاحب تشریف لایا میرا سبق بھی ہوئے سی گیا تے باقی شاہ صاحب دی نظر بھی ہوئے سی گیا تے ٹائم بھی حاضری بھی ہوئے سی گیا عزیزان من میں ایک گل کی تیئے کہ جس دا ذکر کر رہے ہیں او بھی سید جس دی نات پڑیئے او بھی سید جس میرے تو بعد اپنا خصوصی بیان کرنا ہے او بھی سید اسی آج سیدان دی نوکری اندر حاضران میں سیدان دا ذکر کر کے نوکری پیش کر رہے ہیں تسی سن کے جناب نوکری پیش کر رہے ہیں عزیزان من میرے پاک امام نے تیاری فرمائیے مدینہ شریف دا شہر اے او شہر جس دا ولی میرے حسین پاک دا نانا پاک جس دا جناب موتم میرے پاک حسین دا نانا پاک جتو دا پوری بلکہ کائنات دا ولی میرے پاک حسین دا نانا ہے جتے آجی جامنتے 8 دنہ تو بعد دل نہیں لگ دا اسی مدینہ پاک میں چھوڑ دے بھی ہے کتنے سونے نظارے ہوں دے نے اتھو میرے پاک امام نکلن لگے نے روز پاک تے آکے سلامی پیش کی تیے قبلہ حضور پیر سید فیصل حسن شاہ صاحب بخاری زید و مجد ہو جناب آپ دی نظر جملہ کرن لگا سید ذاتیو دعا کرو گے ساڑا بیڑا پار ہو جائے گا عزیزان من جو تو میرے کریم آقا دے روزے تے آئے نے اے اوئی حسین جس دی 6 سال عمر جناب ممبر تے میرا پاک رسول تشریف فرمائے خطبہ دے رہنے لڑ کھڑائے نے گرے نے
میرے پاک رسول نے منبر چھڑیا ہے منبر چھوڑ کے جا کے اپنے نواسے نو اٹھایا ہے اپنے سینے دے نال لایا ہے اے وی تنا برداشت نہیں ہویا کہ میرا حسین گرے اج اوہی حسین ہے جڑا جناب روزے پاک نو چھوڑ کے جا رہا ہے نال پردے دارا نے نال حضرت سیدنا اصغر پاک بھی نے اکبر پاک بھی نے قاسم پاک بھی نے حاضری دیتی المختصر ہاتھ جوڑ امام نے عرض کیتی تیرا پیارا حسین زیشان چلیا تیری مور نبوت تے بین والا تے نیزے تے چڑھ کے پڑھنا قرآن چلیا سکینت نال شہر بانو غازی عباس جوان چلیا پھر نیوڑا اے پورا کمبہوڑ قربان چلیا وما علینا الا البلاغ المبین